بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، کوک پاکستان کوک دی اچیچی پروہنی ایس ٹائم ساڈے نال کھلوتی اے۔ اسیں ایہناں کول پچھاں گے، چھوٹا جیہا انٹرویو کراں گے کہ ایہہ کی کر رہے نیں۔ ہاں جی بچے، تہاڈا کی ناں اے؟ حنین۔ اچی آواز نال ذرا گل کرو، کی نام اے؟ حنین۔ حنین۔ تے تسی کس کلاس چ پڑھدے او؟ 2 جماعت۔ جی؟ 2 جماعت۔ 2 جماعت؟ اچھا، چلو، گڈ۔ تے تسی جیہڑے سبجیکٹ پڑھ رہے او، تہانوں کیہڑا سبجیکٹ زیادہ پسند اے؟ میتھس۔ میتھ زیادہ پسند اے؟ گڈ۔ تے تسی ایہہ دسو کہ تسی جیہڑا ہن تک پڑھیا اے، ایہدے وچ کوئی تہاڈی پوزیشن آئی کلاس چ؟ جی۔ کون سی پوزیشن آئی جی تہاڈی؟ فرسٹ پوزیشن آئی سی تہاڈی۔ Very good, very good. تے تسی ایہہ دسو گے کہ تہانوں کیہڑا کھیل سب توں زیادہ پسند اے؟ چھپن چھپائی۔ چھپن چھپائی، جیہنوں اسی لکن مٹی آکھنے آں۔ لکن مٹی؟ گڈ، بہت اچھا ہو گیا جی۔ تے تہاڈے ایہہ دسو کہ بچے جیہڑے تہاڈی کلاس چ پڑھدے نیں، اوہ کتنے سٹوڈنٹس پڑھ رہے نیں تہاڈے نال؟ 29۔ 29۔ تے 29 دے وچوں ایہہ تساں پوزیشن لئی اے۔ Very good, very good. تو جی اسی ایتھے اک وقفہ لواں گے۔ کوک پاکستان کوک دی اچیچی پروہنی حنین کھڑی اے، تے اس توں بعد دوبارہ اسی آن لائن ہوواں گے۔